کرو. میں کہ لا الہ تے جھگڑا ہویا. لوگا کیا جناب 360 بت اسی کعبے وچ رکھے ہوئے, اتنے حبل بدے ہویا, لات و منات بار سارے بت سجائے, گھراں وچ ہی بت سجائے. حضور تسی کیویں کہندے ہو لا الہ؟ کہندے جی منفی بات نہ کرے. میں کہ اسلام شروع ہی منفی تو ہوندا. بچے پڑھ پہلے اسلام دی تعلیم. جھگڑا ہی اس تو ہویا. پتھر بھی پہلے حضور نو صادق امین نہیں سن کہندے ہو. آج ساڑے مولوی کہندے فلانے انگریز نے حضور کی بڑی تعریف کی. میں کہتا تینوں عقل ہی کوئی نہیں. تا ایڈا جو حضور نو مندا سی تے پھر حضور دا کلمہ کیوں نہ پڑھیا؟ حضور نو نبی کیوں نہ منیا؟ حضور بڑے سپہ سالار تھے, بڑے منتظم تھے. جب تو نے منتظم بھی مان لیا, سپہ سالار بھی مان لیا, تو پھر تو نے نبی کیوں نہیں مانا؟ جھگڑا تو ہوئے ہی تھے, صادق الامین نہیں منتے سنو. لیکن جب حضور نے فرمایا میں نبی ہوں, تو پھر وہی ابو جال سی جنہیں رسول اللہ نے بارے کیڑے کیڑے ظلم حضور نال کیتے. پھر حضور آخر مکہ چھوڑ کے مدینہ منورہ تشریف لے گئے. بدر وچ پھر آ گئے, اودے پھر ایتھے تے جھگڑا ہویا. تسی کیویں کہندے ہو جی ہور خدا کوئی نہیں, اسی گھراں وچ ہزاراں بت رکھے, کعبے وچ بت رکھے, تسی کیویں کہندے ہو لا الہ؟ جھگڑا تو ہویا ہی لا الہ تے. پھر 5000 پورا عرب آ گیا, انہاں کہا جی تسی کیویں کہندے ہو لا الہ؟ ساڈے لوگ سانو کوئی سمجھ ہی انہاں نوں کوئی نہیں دین دی. ایتھے ہی تے گل ہوئی. اللہ دا نور تے بعد وچ آنا ہے نا, پہلے جھگڑا کرنا پڑنا پوری دنیا نال. نہیں امن کی بات کرو. میں کہ امن کی بات, پھر لا الہ حضور نے فرمایا تو پھر پورا دنیا حضور دے خلاف ہوئی کہ نہیں ہوئی؟ پھر لوگ ایتھے پتھر مار دیتے, امیر حمزہ دے جگر تے کلیجے لوگ کٹ دیتے, عبداللہ بن جاش تے نک کن کٹ کے مونج دی رسی پرو کے لوگ ہار بڑا چڑھے. کیڑیاں گلاں تسی کردے ہو؟ ساڈے ہر بندہ نہیں امن کی بات ہو. میں کہا امن دی گل ادوں ہوندی جدوں بلال ہمم لا منتہا لکبائرہا جلو من الدہر. حضرت حسان فرماندے نے حضور دیاں وڈیاں بہادریاں دی تے انتہا ہی کوئی نہیں نا. جی تو سب تو اے میں ویسے صغرا دا معنی ہی چھوٹا ہے, میں ویسے حضور دے بارے لفظ استعمال نہیں, لیکن ہے تے صغرا دا ہی لفظ. ہن پھر میں دا ترجمہ اور کی کر سکنا, ورنہ میری زبان ہے میں یہ ترجمے کد نہیں کیتے. ہاں جی ہے صغرا دا لفظ. وہمتہ الصغرا اجل من الدہر. حضرت حسان فرماندے لہو ہمم لا منتہا لکبائرہا. حضور دی جڑی بہادری تے شجاعت تے دبدبا تے روب جڑا اللہ نے اپنے حبیب نو عطا فرمایا نا, وڈا تے انتہا ہی کوئی نہیں. جیڑی تو سمجھے نا چھوٹی آپ دی ہمت ہے, وہ اس طرح کہ ساری دنیا حضور دے مقابلے کھڑی ہو جائے, حضور تنہا بھی کھڑے ہون تو پوری دنیا حضور دا مقابلہ نہیں وَهُوَ فَرْدٌ فِي جَلَالَتِهِ فِي عَسْكَرٍ حِينَ تَلْقَاهُ وَفِي حَشَمِ. فرمایا رسول اللہ جدو تنہا بھی کھڑے ہوندے سن نا, تے پتہ لگدا سی حضور دے نال لکھاں دا لشکر کھڑے ہویا. حضور دی نمازاں کیویں تیریاں میریاں نمازاں کیویں قضا ہوندیاں؟ صحابہ کہندے جب لشکر سارا آ گیا, حضور تلوار پکڑ کے کھڑے ہو گئے. فرمایا جی کوئی جنا تے اگے آؤ, آؤ اگے. پھر زور دی نماز بھی حضور دی قضا ہو گئی پہرا دیندیاں. پھر عصر دی بھی قضا ہو گئی, پھر مغرب دی بھی قضا ہو گئی, پھر عشاء دی نماز حضور آخری ٹائم جا کے پڑھی. ایک کیوں نہیں اس وقت حسن مولویاں تے پیراں بیان کیتا رسول اللہ جی. اتنی جی اسلام اخلاق سے پھیلا. میں کہا رسول اللہ حضرت عدی بن حاتم تائی دے پتر واسطے حضور اپنی او گدا بچھا دین جے تے حضور خود سوندے سن, اے بھی اخلاق ہے. تے حضور ابو جال دی گردن کٹوان واسطے تلوار دیون, اے بھی اخلاق ہے. ہاں جی تو کیڑیاں گلاں دین دیاں کرنا جناب شاہ جی, یہ لوگ کی گلاں کرنا؟ رسول اللہ اینج تلوار چاہی میدان عہد وچ, حضور نے اینج تلوار چاہی. فرمایا من یاخذ ھذا السیف بحقہ. فرمایا یہ میری تلوار کون لے گا جو اس کا حق ادا کرے. پتہ ہے تلوار تے کی لکھے ہوئے سی؟ وفی الاقبال مکرمۃ وفی الجبن عار والمرء بالجبن لا ينجو من القدر. حضور دی اپنی مبارک تلوار تے شعر لکھے ہوئے سی, آگے بڑھنا عزت ہے اور بزدلی انسان کے لیے ویسے ننگ و شرم ہے, اور کوئی بندہ اپنی بزدلی کی وجہ سے تقدیر سے نہیں بچ سکتا. جیڑے لکھ کے دیا ہے ہمارا لبیک سے تعلق نہیں, انہوں نے موت نہیں آنی. ایتھوں لے کے ایتھے تک چل کے دسنا سی. ہاں جی ہن میں چل تے سکدا نہیں, تسی ذرا انداز ویکھو. ابو دجانہ جدو حضور کو تلوار لئی نا تو پھر این چلے, انا الذی عاہدنی خلیلی ونحن بالصفخ لدى النخیل اللہ اقوم الدہر فی الکیول اضرب بسیف اللہ والرسول.
فلما رآه النبي صلی اللہ تعالی علیہ وسلم حين يتبختر فقال هذه انا لمشية يبغض اللہ تعالی الا في هذا الموطن. حضور نے فرمایا یہ چال اللہ کو بڑی ناپسند ہے، یہ چال یہ بڑی ناپسند ہے. یبغضو، یہ مبغوض چال ہے، اللہ اس پر غضب کرتا ہے جو آدمی ایسے چلتا ہے، یہ بڑی مبغوض ترین ہے. کیوں جی؟ لیکن الا فی هذا الموطن، فرمایا میرے دشمنوں کے سامنے یہ چال پسند ہے اللہ کو. جب یہ چال پسند ہے تو میں مولوی خادم بڑی سخت بات کرتا ہے، میں کہ چلے آؤ ایک گل ہے انجے. جدو حضور حدیبیہ دے مقام تو روک دیتا نا مشرکین نے، تسی عمرہ نہیں کر سکتے، دوسرے سال انہاں کیا تسی آ جانا. جدو دوسرے سال رسول اللہ تشریف لے گئے تو حضور اونٹنی ہوتے سوار، حضرت عبداللہ بن رواح درباری شاعر اونٹنی دی نکیل پکڑی تے صحابہ ویکھیا اے پچھلے سال جڑے جنہاں عمرہ نہیں کرن دیتا او اگے کھڑے ہوئے سن تے حضرت عبداللہ بن رواح اپنے آپ تو باہر ہو گئے. فرما خلو بن الکفار عن سبیلی الیوم نضربکم علی تنزیلی ضربا یزیل الحام عن مکیلی ویزل الخلیل عن مکیلی. دشمنوں نے ویکھ کے ان کو امن یاد آتا ہے. عبداللہ بن رواح درباری شاعر فرما ہٹ جاؤ اے کافر دیو پترو، حضور آ رہے ہیں. عبداللہ بن رواح نے کہنا چاہیے تھوڑا تھوڑا راہ دے دو، ساڑھے نبی آ رہے ہیں تھوڑا تھوڑا راہ دے دو. آپ نے فرمایا ہٹ جاؤ اے کافر دیو پترو، حضور آ رہے ہیں. حضور ہے گل فرمایا جی آج کسی حضور دا راہ روکیا نا تے مڈو گردن وٹ کے رکھ دیاں گے. کیا جی؟ اقوام متحدہ تقریر کرن تو بعد نا اے ٹرمپ نو کہندا اسی تے چوڑی رہا کر دیتی، اسی اپنے نبی نال بے وفائی کیتی. اے جرم تو پھر قیامت والے دن حضور دے سامنے جدو پیشی ہونی پتے لگ جانے. ہاں جی اتنا تے کہندا نا ٹرمپ نو ساڈی کڑی 18 سال ہو گئے ڈاکٹر عافیہ صدیقی اندر ہے، اسی تہاڈی چوڑی تانوں دے دیتی، ساڈی کڑی ساڈے حوالے کرو. کڑی ڈاکٹر عافیہ صدیقی لے کے آندا تے مولوی خادم اپنی پگڑی نال بھی دے پیر صفائی نہ کردا تے کوئی گل کرنا ساڈی تے ساڈی دوستی اللہ رسول واسطے. کوئی حضور نال وفا والی گل کرو تے پھر مولوی خادم دا اس دن ویکھنا تہاڈے نال کیویں پیار کرنا. کیوں جی؟ حضرت اسامہ بن زید پتہ ہے نا خادمہ تے غلام دے پتر سن تے حضور نے انہاں نوں سپہ سالار بنایا. حضور ظاہری دنیا تشریف لے گئے تے منظر بڑا عجیب ہے. صدیق اکبر نے حضرت اسامہ بن زید نو گھوڑے تے سوار کیتا تے نال پیدل چلے افضل الخلق بعد الرسل. اسامہ بن زید چیخ اٹھے، انہاں کہا حضور یا میں نو تھلے اترن دیو تے یا تسی گھوڑے تے سوار ہوو. فرمایا نہ صدیق گھوڑے تے سوار ہونا ہے نہ اسامہ تھلے اترنا ہے، اس لیے کہ اسامہ کو گھوڑے پر میرے آقا نے سوار کیا. میں کراچی گیا، انہاں دی والدہ نو ملیا تو انہاں دی والدہ میں نو کہنے لگیاں کہ ہر روز امریکی جدو جیل دا دروازہ کھول دین تو میری دھی نو تانے دین دین کہ راتی محمد بن قاسم نہیں سی آیا تین چھڑا. انہاں میں نو دسیا کہ وہ پھر اپنے منہ تے کپڑا پا کے تے منہ دوسری طرف کر کے بیٹھ کے رون لگ پیندی. دسو ایک کڑی میں جیل وچ رہ کے آیا، جیل دے 17 منٹ بھی اوکھے ہوندے. اج 18واں سال شروع ہو گیا اس کڑی نو تے امریکی جیل وچ بیٹھی، او دا کوئی والی وارث کوئی نہیں. تسی ایتھے میچ کرانے لاہور ڈوب کے نہیں مرے. تسی کڑیاں تہاڈیاں اوتھے مقبوضہ کشمیر وچ چکیاں جا رہی ہیں تے تسی جناب سری لنکن ٹیم نو منگا کے 13,000 پولیس والے لا کے انہاں نو جناب ہوٹل تو چک کے اوتھے جناب کرکٹ میچ اوتھوں چک کے پورے تسی لاہور جنریٹر لا دیتے، کروڑاں روپے دا تسی ڈیزل خرچ کیتا. ظالمو اس قوم دے اندر جس قوم دے لوگ اپنی خودکشیاں بچے سمیت کر رہے ہیں، چھاڑا مار رہے ہیں دریاواں وچ تے جناب لوگ اپنے دھیاں پتراں نو ذبح کر رہے ہیں، تسی کس منہ نال میچ کرایا؟ میں قسم بخدا جے اوتے کوئی قاضی شرح جے بیٹھا ہوندا کوٹاں وچ تے میں ویل چیئر سمیت جانا. میں آکھا قاضی اور گل کر رہے محمد عربی دی دین دی گل کرنی یا حکمراناں دی گل کرنی، دس انہاں کروڑاں روپے دا ڈیزل کیویں خرچ کیتا ہے، انہاں سری لنکن ٹیم کیویں منگائی؟ جے اوتے کوئی قاضی شرح بیٹھے ہوندا تے میں چلا جانا سی. انہاں کو جا کے پوچھنا سی، انہاں کول پوچھو جس قوم دے اندر جناب پانی پین دا صاف نہ دے سکے، سری لنکن ٹیم نو اتنا اعزاز کیوں دے رہے؟ پھر اس حالت جدو کڑیاں جناب ساڑیاں ہوتے ذبح ہو رہا ہے روزانہ مسلمان. تسی دسو ذرا کرفیو تو 17 منٹ دا بھی ظالم ہوندا تے اج کتنے 69
70 दिन अज हो गए तुसी अपनी ईमान ना दसो मेरे घर हफ्ते का खर्चा नहीं होता। मुराद ये नहीं कि मेरे को पैसे नहीं, बंदा मुराद ये कि बंदा इतना ही मंगाता है। कितना जखीरा होना है मकबूजा कश्मीर के मुसलमानों में, कितने जबा लोग मर गए होने, हज़ारां लोग मर गए होने दवाइयां न मिलने की वजह तो। अच्छा तुसी तमाशे लाए क्रिकेट मैच खेल रहे हो, तुसी कौम नूं किहड़े पासे लाना चाह। फिर असीं गल करिए, कह जी बड़ी सख्त बात करते। मैं कहा अच्छा फिर की गल करिए, तुसी दसो हुण की करिए, मैनू ये दसो तुसी की करिए। आफिया सिद्दीकी दी ख्वाब विच खुद रसूलुल्लाह तशरीफ लै गए, उहदी मां ने मैनू दसिया उन्होंने सहारा देने वास्ते कि किधर कुड़ी जनाब किधर इस्लाम तो ही ना फिर जाए। जाहिर बात है कितना कोई बंदा सबर करता, दसो जरा सबर की भी देख हद है ना जनाब। ये फिर औरत होवे, इतने बड़े बड़े मौलवियां पीरा लिख के देता हुजूर दी इज्जत वास्ते 2 दिन जेल न कट सके। और लखा अरबा सलाम उस कुड़ी नू यार जेड़ी 17 साल हो गए एक दिन भी नहीं रोई। क्यों जी कि मैं अमरीकी तो कहते ना कुरान थले रख देंगे तो पैर रख के तो तू अपनी चली जा। उहदी मां ने मैनू क्या अमरीकी कहते हुण मोहम्मद बिन कासिम असीं जम्मण वालियां मावां ही कोई नहीं छोड़ियां, हुण सारे रंगीले जमने ने थे। हुण तारिक बिन ज़ियाद दियां मावां से छड़ियां ही कोई नहीं जड़ियां सारी रात केबलां वेखण गियां, सवेरे उठ के मोहम्मद बिन कासिम जमण गियां। उन्हें क्या अमरीकी रोज कहते हुण मोहम्मद बिन कासिम नहीं जमने, तेन कुरान तो रख देंगे तो पैर रख के तो तू कुंडी खोल के चली जा, एक तरीका है तेरे रिहा होने का। उन्हें क्या मेरी जियां लखां भी मर जान तो कुरान की बेअदबी तो असीं नहीं कर सकदियां। तवज्जो ऐसी गल्लां करने कहते जी बड़ी सख्त। मैं इन्हें पीर जी तुसी सैयद बादशाह अपनी ईमान ना, जे मैं कोई गलत बात की तुसी उठ के मेरी दौड़ ला दो। ए दसो असी ए दीन दियां गल्लां ना करिए तो फिर केड़ियां करिए। मैं अर्ज कर रहा ना इहदे च केड़ी असी किसी दे असी तो इन्हां कहंदे उठो खुदा दे बंदे ओ उठो खुदा दे बंदे कोई दीन दी गल करो, ओ कोई जिहाद करो, जिहाद फी सबीलिल्लाह करो। ओ दरियाए दजला नूं हजरत साद वेख के फरमाया और रूमियां पुल तोड़ देते साढ़े को टाइम कोई नहीं। ओ दजला राह दे होए साहबा दरियाए दजला विच घोड़े सुट देते ते घोड़ियां दे गर्दनां दे उत्तों पानी जा रहे सी। साहबा कहंदे जदों असीं पार गए ते उन्हां दे पैर भी गिले नहीं सन होए। और यार कोई इस्लाम की खातिर चल के वेखो तो सही यार, कोई खुदा दा सानू मुड़ के कहंदे मौली सानू जेल च पाण दा क्या मतलब होया, सानू भी दसो सानू जेल च पाण दा की मतलब होया। अदालत ते लगनी क़यामत नूं, जिस दिन आप अदालत बैसी तिल तिल लिखिया भरना। फमन यअमल मिस्काल ज़र्रतिन खैर तशरीफ रखो शायद। हाँ जिस तुसी की सानू जेल च पा के तुसा किनू खुश कीता। ओ हालैंड दा सूर खुश होया। मैं जदों गिरफ्तार होया तो हालैंड दा सूर जेड़ा गुस्ताख है जेड़े हुजूर दियां फिल्मां बनांदा ओ खुश होया मौली खादिम ते जेल ते जाण ते। तुसी दसो तुसी किनू खुश कीता जी? गुस्ताख रसूल नू खुश कीता है। ओ हालैंड दा सूर खुश होया, कहने लगा ये बहुत इंतहा पसंद है। मैं कहा पुत्र लगना लब्बैक दी हुकूमत आण दे पहला सिर असी तेरा लेना है।